ماشاءاللہ خطاب فرما رہے سن محترم جناب قاری محمد آصف ربانی صاحب. ہن میں صرف مختصر وقت واسطے دعوت دیاں گا محترم جناب ذیشان مدنی صاحب نو، اور انہاں دی تقریر دے دوران انشاءاللہ کوٹلی دے قریب ہی حضرت مولانا نواز چیمہ صاحب پہنچ گئے نے، ہن ہی رابطہ ہویا ہے، تے مختصر وقت واسطے دعوت دیاں گا ذیشان مدنی صاحب نو. رحمت اللہ وبرکاتہ. الحمدللہ وحدہ والصلاۃ والسلام علی رسول اللہ، اما بعد، فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. انا آتیناک الکوثر فصلی لربک وانہر ان شانیک ہو الابتر. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے، جڑا اللہ ساری کائنات دا خالق مالک رازق داتا کنج بخش فیض عالم، بگڑیاں بنانے والا، اولاداں دینے والا، اولاداں دے کے کھونے والا، مشکل کشا، ہادی تروا، درود و سلام سرکار مدینہ، سرورک الوسینہ، ہادی رہبر، شافی محشر، ساقیہ کوثر، نبی قبلتین، سید العارفین، محبوب رب المشرقین و رب المغربین، جد الحسن والحسین، مولانا مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے. تسی بڑا جاندار شاندار خطاب سماعت فرما رہے ہو. شیر ربانی، انداز یزدانی، حق و صداقت دی نشانی، حضرت مولانا قاری آصف ربانی صاحب بڑا جاندار شاندار، انہوں نے الحمدللہ خطاب فرمایا ہے. انہوں تو قبل تسی کافی علماء کرام دی خطابات سماعت فرمائے نے، اور میرے تو بعد انشاءاللہ مفتی جماعت استاد محترم حضرت مولانا مفتی کفیت اللہ شاکر صاحب انشاءاللہ تو اڈنال ہم کلام ہوں گے. میں چند باتاں تو اڈے سامنے بیان کر کے اپنی بات نو ختم کراں گا. قرآن پاک دی سب نالو چھوٹی سورت مبارکہ دی میں تلاوت فرمائیے. سورت الکوثر ایدیاں تین آیات مبارکہ نے، اور قرآن پاک دی سب نالو چھوٹی سورت ہے. کچھ سورتاں قرآن پاک دیاں مکی نے اور کچھ سورتاں مدنی نے. آپ دی ہجرت تو پہلے جڑیاں سورتاں نازل ہوئیاں نے وہ سورتاں مکی نے، اور جڑیاں آپ دی ہجرت تو بعد نازل ہوئیاں نے وہ سورتاں مدنی نے. لیکن آ جڑی سورت الکوثر ہے نا، اینوں اے اعزاز حاصل ہے کہ اے سورت مکی بھی ہے اور مدنی بھی ہے. اے ہجرت تو پہلے بھی نازل ہوئی ہے اور بعد دے اندر بھی نازل ہوئی ہے. الحمدللہ استیج تے تشریف فرمانے مفتی جماعت مفتی کفیت اللہ شاکر صاحب، آ جڑے دوست پیچھے بیٹھے نا ذرا قریب قریب آ جاؤ، اے خلا جڑا نا پور کرو. اینو ویکھو نا، آن والا سی تہاڈے کول، انی دور چل کے مہمان آئے ہاں، تے پھر تسی مہمان دی قدر نہ کرو، دے نال پیار نہ کرو، تے پھر یہ گل بنتی نہیں، ویسے نہیں اچھی لگ رہی، تے بندہ اتوں ہی پہچانیا جاتا ہے کہ جڑا بندہ، پھر ہی وہ پتہ لگتا ہے کہ بندہ کتنا کو خاندانی ہے اور کنی کو محبت کرنے والا ہے. وہ جڑا مہمان نال پیار کرتا ہے، محبت کرتا ہے، وہ عزت کرتا ہے، توقیر کرتا ہے، بندہ آتا ہے یار یہ بندہ واقعی کوئی نسلی لگتا ہے اور واقعی کوئی خاندانی بندہ لگتا ہے. اس واسطے سارے ساتھی قریب آ جاؤ، وہ بھی دور دور بیٹھے نے، اے جڑا خلا ہے نا پور کرو، آ میرے بزرگ بھی تھوڑے تھوڑے اگے آ جاؤ تاکہ سستی ختم ہو جائے. یہ سورت الکوثر نو اعزاز حاصل ہے کہ اے سورت مکی بھی ہے اور مدنی بھی ہے. پہلا شان نزول ادا ہے وے کہ اللہ کریم نے میرے نبی نو حضرت خدیجہ دے بدن دے وچوں چار بیٹیاں اور دو بیٹے عطا فرمائے نے. ایک بیٹا
حضرت ماریہ قبطیہ دے بدن دے وچوں اللہ کریم نے میرے نبی نو عطا فرمایا ہے، اور آپ نے اس بیٹے دا نام اپنے باپ ابراہیم دے نام تو رکھے ہے۔ ایک وقت آیا آپ دا بیٹا دنیا تو چلا جاندا ہے، 14 مہینے دا بیٹا ہے، فوت ہو جاندا ہے، وفات پا جاندا ہے۔ مکے والیاں نے آپ نو تانے مارے، معاذ اللہ کیا کہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام مٹ گیا، ادا نام لین والا کوئی نہیں رہا۔ کتے آپ نو اپنے بیٹے دی جدائی دا غم میں، اور کتے مکے والیاں دیاں گلاں دا غم میں، اللہ نے ایک سورت الکوثر نو نازل کر کے میرے نبی نو تسلیاں دیتیاں۔ فرمایا انا آتینا کل کوثر فصلی لربی کا ون ہر انا شانیا کہول ابتر۔ اے سونیا پریشان نہ ہوئیں، آج جڑے آندے نے تیرا نام مٹ جائے گا، اصل میں انہاں دا نام مٹا دیاں گا، اسی تے تینوں کوثر عطا فرمایا ہے، تسی اپنے رب دے شکرانے دے طور تے نماز پڑھو اور قربانی کرو۔ ایک موقع جڑا مکی اندر یہ سورت نازل ہوئی ہے، اور دوسرا موقع حضرت انس رضی اللہ تعالیٰ نو فرمانے نے کہ اسی مسجد نبوی اندر تشریف فرماوا، آپ دے صحابہ بھی تشریف فرمانے، نبی پاک بھی تشریف فرمانے، اچانک آپ تے وہی نازل ہوئی، آپ وہی تو فارغ ہوئے، آپ مسکرا رہے نے۔ اسی پوچھیا سونیا تسی اتنا کیوں مسکرا رہے ہو؟ آپ فرماندے نے میرے صحابہ، اللہ نے میرے تے ایک ایسی صورت نازل کیتی ہے جد اندر انعام ہی انعام اللہ کریم نے منو عطا فرما دیتے نے۔ اور کوثر دا میں نے امام ابن کثیر رحمہ اللہ اور دیگر محدثین نے کوثر دے کئی معنی کیتے نے۔ ایک معنی کوثر دا اے وے کہ اللہ کہندے نے سونیا اسی تینوں ہر چیز ہی کثیر تعداد دے نال عطا فرما دیتی ہے، تینوں نبوت عطا کیتی، ختم نبوت دا تاج پہنا کے بھیجیا، اساں تہانوں قرآن کوثر دا معنی قرآن دتا، کوثر دا معنی سی تہانوں کثیر امت عطا کیتی ہے۔ سونیا تہاڈا نام دنیا تے وی چمکدا رہے گا، اور قیامت والے دن وی اللہ کریم تہاڈا نام نو بلند کر دین گے۔ تے میں تے محبت اندر انج کہنا، ساڈے نبی دیاں اوچیاں شاناں نے، ساڈے نبی دیاں اوچیاں شاہانہ نے۔ ایک واری تسی مل کے میرے نال پڑھنا ہے بیداری دا، منو کیا چند منٹ گفتگو کرنی ہے تے میں اپنی بات نو ختم کرنا ہے، توجہ میری طرف رہے، انشاءاللہ خطاب تے میں پھر کدی موقع ملیا تے کرانگے، تے مل کے تسی ایک واری صرف تانو بیدار ہی کرنا ہے، تسی بیدار ہو۔ وہ ساڈے نبی دیاں اوچیاں شاہانہ نے، ساڈے نبی دیاں اوچیاں شاہانہ نے، بھائیاں دس دیاں پنج اذاناں نے، گواہیاں دیتیاں زمین آسمان نے، ساڈے نبی دیاں اوچیاں شاہانہ نے، سونا مکہ شہر نرالا اے، سونا مکہ شہر نرالا اے، جتھے جمیا کملی وہاں لائے، اوتھوں نک نعرے تکبیر حضرت مولانا محمد نواز چیمہ صاحب، مناظر اسلام حضرت مولانا محمد نواز چیمہ صاحب، مناظر اسلام حضرت مولانا نواز چیمہ صاحب، حضرت مولانا ذیشان مدنی صاحب۔ الحمدللہ، ناظر اسلام محقق اہل حدیث حضرت مولانا نواز چیمہ صاحب الحمدللہ تشریف لائے نے، تے میں اگے تسی واہ واہ تھک گئے ہو، انشاءاللہ پھر کدی موقع ملیا۔ وآخر دعوانا الحمدللہ۔